نے قرآن سنیا ہے. ایک وقت ایسا آیا کہ رب نے انہوں اسلام دے دائرے دے اندر لے آندا ہے. اللہ اکبر کبیرہ. کدی چھپ چھپ کے میرے پیارے پیغمبر دے کولوں تلاوت انج سنیا کردے سن. اے مشرکین مکہ آقا علیہ الصلوۃ والسلام تلاوت کریا کردے. والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. اللہ اکبر کبیرہ. اور جس بندے نے اپنے سینے دے اندر قرآن نو چھپا لیا ہے, اپنے سینے دے اندر قرآن نو داخل کر لیا ہے, کل قیامت دا دن ہوئے گا. اللہ رب العالمین اس حافظ قرآن نو کی کہن گے, اے حافظ قرآن ورتل القرآن ترتیلا. جویں دنیا دے اندر ٹھہر ٹھہر کے قرآن نو پڑھیا کردا سی, اج بھی تو ٹھہر ٹھہر کے قرآن پڑھنا شروع کر دے. اج جنت دیاں سیڑھیاں چڑھنیاں شروع کر دے. الف لام تو قرآن تو شروع کرنا ہے. والناس دی سین تک جتھے تو پہنچے گا, اے ساری ساری جنت اللہ پاک نے تینوں الاٹ کر دیتی ہے. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تبارك وتعالى في موضع آخر
ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ربی یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ یا الہی میری یہ تمنا ہے کہ میں اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو پرچم اسلام بلند کر جاؤں یا الہی میری یہ تمنا ہے کہ میں اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو پیارے پیغمبر کا نام بلند کر جاؤں یا الہی میری یہ تمنا ہے کہ میں اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو قرآن اور حدیث کو عام کر جاؤں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دے واسطے انگنت بے شمار بے حساب درود و سلام امام الرسل امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت اور بخشش دی دعا انبیاء علیہم السلام اہل بیت صحابہ اکرام تابعین تبع تابعین محدثین مجتہدین اولیاء کرام بزرگان دین الغرض حضرت بابا جی آدم علیہ السلام تو لے کے ہون تک اور ہون تو لے کے قیامت تک اللہ جی جتنے بھی کلمہ پڑھنے والے تو اڈے دربار اندر پیش ہون اپنی رحمت دے نال اپنی فضل دے نال بغیر حساب و اللہ جی جنت دا داخلہ عطا فرما دینا ہر انسان دا دل کردا ہے کہ اللہ دے نزدیک میرا مقام بن جائے اور او دے واسطے کچھ انسان نو کم کرنے پیندے نے کچھ اعمال کرنے پیندے نے جن اعمال دی وجہ تو انسان دا مقام اللہ دے نزدیک بلند ہو جاندا ہے دنیا دی مثال دے کے گل سمجھانا چاہنا میرا تعلق کسی ایم پی کے ایم این اے دے نال لگ جائے تے اسی پھلے نہیں سماندے یا میری خوشی غمی دے اندر وہ بندہ آ جائے تے میرا سر جڑا ہے قد ود جاندا ہے
لیکن جس بندے دا تعلق اللہ دے نال جڑ جائے، ہر وقت دی زبان دے وچوں اللہ دے نال اچھی گفتگو دا سلسلہ جڑ جائے، اللہ رب العالمین دے پیغام نو پڑھے، اس بندے دی رفتار بھی اعلیٰ بن جاندی ہے، گفتار بھی اعلیٰ بن جاندی ہے، اللہ دے نال مقام بھی انسان دا جڑ جاندا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اساں اس قرآن نو نازل کیتا ہے، اپنے ذکر نو نازل کیتا ہے، اور اسی ہی اس ذکر دی حفاظت کرنے والے ہاں۔ دنیا دے اندر کئی کتاباں موجود نے، قرآن مجید تو پہلے آسمان دے اوپروں نازل ہون والیاں کتاباں بھی موجود نے، لیکن کوئی بھی کتاب جے دے بارے اللہ نے یہ فرمایا ہوئے کہ میں نازل کیتی یا میں یہ دی حفاظت کراں گا، وہ سوائے قرآن مجید تو اور کوئی کتاب نہیں۔ اور دنیا دیاں ساریاں کتاباں قرآن تو علاوہ بندہ ایک دفعہ پڑھ لیندہ ہے، 2 دفعہ پڑھ لیندہ ہے، 3 دفعہ پڑھ لیندہ ہے، لیکن ایک وقت ایسا آندا ہے کہ انہاں کتاباں تو اکتا جاندہ ہے، پریشان ہو جاندہ ہے۔ لیکن رب دا قرآن ایک ایسی کتاب ہے، انسان جنی ورہ بھی پڑھ دا ہے، اللہ پاک اس بندے دے سینے نو ٹھار دے رہندے نے، اور اس بندے دا دل کرتا ہے کہ میں بار بار قرآن دے نال پیار کراں، اس قرآن نو پڑھا انسان دا دل کرتا ہے۔ اور جڑا بندہ صاحب قرآن بن جاندہ ہے، قرآن نو یاد کرن دی کوشش کرتا ہے، اور قربان جائیے ایک حدیث پاک میرے سونے پیغمبر علیہ السلام دیے، آقا علیہ السلام نے فرمایا قرآن ایک واحد کتاب ہے جنوں پڑھن دے نال انسان دا دل بھی صاف ہوندا ہے تے رب اجر بھی عطا کردا ہے۔ اور دنیا دیاں ساریاں کتاباں اٹھا لو، قرآن مجید تو علاوہ کسی بھی کتاب نو پڑھن دا قرآن مجید تو علاوہ ثواب نہیں ملدا سوائے رب دے قرآن تو۔ آئیے میں تو آٹے سامنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سنانا چاہنا۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا قرآن مجید نو انسان پڑھنے والا، قرآن نو سکھنے والا، قرآن نو یاد کرنے والا، حالے بچہ یا جوانے گھروں نکل دائے، اللہ پاک دی مخلوق اس بندے واسطے رحمت دیاں دعاواں کر دینے، اس بندے واسطے بخشش دیاں دعاواں کر دینے۔ اللہ اللہ اللہ، اے اللہ پاک دی ساری مخلوق اس بندے واسطے دعا پہ کر دیئے، آسمان تو فرشتے آ جان دینے، اے طالب علم کروں نکلے آئے، رکھ داتے ظاہری طور دے پیر زمین دے اوپر ہے، لیکن اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے پیر زمین تے نہیں رکھ دا بلکہ رب دے فرشتیاں دے پران دے اوپر پیر رکھ دا ہے۔ اے انسان حالے گھروں پیا نکلے آئے تے کنی عظمت والا بن گیا ہے، کنی شان والا بن گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دی اس حدیث پاک دی کوئی تصدیق میں اس انداز دی اندر کرنا چاہنا وا۔ اے طالب علم کروں نکل دائے تے قرآن دا سپارہ نورانی قیدہ ہوئے یا کوئی ہور سپارہ ہوئے نا، اے بچہ کروں نکل کے اپنے سینے دے نال لا کے مسجد دے اندر آندا ہے، اپنے سینے دے نال لا کے گھر وال جاندا ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا
اللہ اکبر کبیرہ۔ اس بات دا اندازہ مینوں اور تانوں اے بچہ دسنا چاہندا ہے، اے قرآن بندے دے سینے دے اندر رہندا ہے۔ دنیا دا نصاب جدوں بچہ اے ہوئی سکولے جاندا ہے نا، بستا اپنی کانڈ پیچھے پا کے جاندا ہے۔ اے بچہ مینوں تے تانوں سبق دینا چاہندا ہے نا کہ جدوں اسی سکولے جانے ہاں اے دنیا دے تعلیم پیچھے رہ جانی ہے، جدوں اسی مسیتے ہونے ہاں مسیت والا جڑا عمل ہے، اے رب دے قرآن نو یاد کرنے والا جڑا عمل ہے، اے قبر دے اندر بھی میرے نال جانا ہے، میدان محشر دے اندر بھی میرے نال ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ قرآن نو یاد کردا ہے، قرآن نو سکھدا ہے، اللہ اکبر کبیرہ، قرآن دے ایک ایک حرف دے نال بندے نو 10 نیکیاں ملدیاں نے، اللہ اکبر کبیرہ۔ تے جیڑا بندہ روانی نہ قرآن پڑھدا ہے اینوں تے 10 نیکیاں مل گئیاں نے، اور جیڑا بزرگ جیڑا نوجوان اس قرآن نو اڑ کے پڑھدا ہے، پل کے پڑھدا ہے، ایدی زبان تے لفظ نہیں چھڑدا تے کوشش کر کے پڑھدا ہے، اللہ فرماندے نے یضاعف لہ، اللہ فرماندے نے اس بندے نو میں 2 اجر عطا کر داواں۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس بندے لی 2 اجر ہے۔ ہن حدیث پاک دی تفسیر کر لئیے نا، ترجمہ کر لئیے نا، اللہ اکبر کبیرہ۔ ایک بندہ کہندا ہے الف لام میم، ظاہری طور تے ایک حرف بندا، ایک لفظ بندا ہے نا، لیکن اس لفظ دے اندر 4 حرف نے۔ جدو بندہ ایک لفظ کہندا ہے تے 4 حرف بن گئے نے، الف الگ حرف ہے، لام الگ حرف ہے، میم الگ حرف ہے۔ اس بندے دے نامہ اعمال دے اندر اللہ پاک نے 3 نیکیاں کر دیتیاں نے، اللہ اکبر کبیرہ۔ او میرے بھائی آنا رب دے قرآن یاد کر لینا۔ آئیے میں تواڈے سامنے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا ذکر خیر کرنا چاہنا وا، اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی حدیث پاک ہے، اور آپ دا ہی زمانہ ہے امیر المؤمنین حضرت عمر بن خطاب نے انہاں نے ایک گورنر مکے دا بنا دیتا ہے، مکے دا گورنر ہے تے نماز دا وقت ہے تے مکے دی آبادی تو دور اپنے مصروفیات دے اندر مصروف ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے دیکھیا تے پوچھا خیر ہے تسی اج کدھر ترے پھردے جو، اپنے پیچھے کنوں چھڈ کے آئے جے؟ کہن لگے فلاں غلام ابن غلام انہوں میں اج مکے دا امام بنا کے آیا۔ حضرت عمر کہندے نے غلام نو تسی امام مقرر کر دیتا ہے؟ جی۔ وجہ کی ہے؟ جی قرآن نو بڑا اچھے طریقے نہ پڑھدا ہے تے وراثت دا علم بھی بہت اعلیٰ اس بندے دے کولے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیارے پیغمبر نے صحیح فرمایا سی، اس قرآن دی وجہ تو اللہ پاک کسے نو بادشاہ بنا دیں گے، اس قرآن دی وجہ تو اللہ پاک کسی نو عزت عطا کر دیں گے، اور اسے قرآن دی وجہ تو اللہ پاک کسی بندے نو ذلیل و رسوا کر دیں گے۔ اللہ اللہ اللہ۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی اللہ اکبر کبیرہ آقا علیہ السلام دا فرمان ہے کل قیامت والے دن اللہ پاک حافظ قرآن و فرشتیاں دا ساتھی بنا دیں گے، فرشتیاں دا ساتھ دے دیں گے۔ وجہ کی ہے کہ رب دا قرآن پڑھدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آگے میں تو آنوں یہ بھی بات دسنا چاہنا وا، جڑا بندہ رب دے قرآن تو اعراض کر جاندا ہے، رب دے ذکر تو منہ پھیر لیندا ہے، اللہ پاک اس بندے دی دنیا بھی برباد کر دیندے نے، اس بندے دی آخرت بھی برباد کر دیندے نے۔ اللہ واللہ اللہ۔ تسی پوچھو کہ دلیل
دلیل کی ہے؟ آئیے میں رب دا قرآن پڑھ دینا وا۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔ اللہ پاک اس ایت مبارکہ دے اندر اللہ سونا اس بات دا اعلان کردا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جنہاں نے میرے ذکر تو منہ پھیر لے آئے، جنہاں نے میرے قرآن دے نال روگردانی کر لی فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا، اسی انہاں دی معیشت نو تباہ و برباد کر کے رکھ دینے ہاں، اسی انہاں دی معیشت نو لپیٹ کے رکھ دینے ہاں وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، تے کل قیامت دا دن ہوئے گا اے بندہ اندھا کر کے اٹھایا جائے گا تے کی کہے گا قال رب لم حشرتنی أعمى وقد كنت بصيرا۔ اللہ میں دنیا دے اندر تے دیکھن والا، دنیا دے اندر اچھائی تے برائی دی پہچان کرنے والا، اج منوں کیوں اندھیاں کر کے اٹھایا جائے گا؟ اج میرا اس اندھے اٹھ کر کے اٹھان دا سبب کی ہے؟ اللہ فرمان گے تو میرے ذکر نو بھول گیا ہے، تو میرے ذکر دے نال روح گردانی کر دیتی ہے، اج میں رب بھی تینوں بھول گیا۔ میں سوال تو اڈے کول اس بات دا رکھنا چاہنا وا، اج اساں قرآن پاک دے نال روح گردانی کر لئیے، اسی قرآن نو صرف قسماں واسطے رکھ لے آئے، سوماں واسطے قرآن نو رکھ لے آئے، یا کسے شادی ویاہ تے کسے بچی دے نال رخصت کر دیتا ہے، اللہ اکبر کبیرہ۔ لیکن اس قرآن نو اساں سمجھیا نہیں، اس قرآن نو اساں اے دے بارے سوچ نہیں بچار نہیں کیتا ہے۔ اللہ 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 اے قرآن سانو دسنا کی چاہندا ہے، میری تے تواڈی رہنمائی کی کرنا چاہندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو اسی قرآن نو پڑھاں گے سانو اے بات دا پتہ چلے گا تے رب دا قرآن کی اعلان فرماندا ہے۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اگر اسی قرآن پڑھاں گے تے قرآن اس بات دا اعلان کرے گا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اے قرآن اپنی ابتدا دے اندر اپنی سچائی نو ثابت کردا ہے۔ اللہ فرماندے نے ذالک الکتاب، ایک کتاب اے دے اندر کوئی شاکی نہیں کر سکتا ہے۔ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اے قرآن تے ہدایت بن کے آیا ہے، اے قرآن روشنی بن کے آیا ہے، اے قرآن تے سیدھا رستہ لے کے آیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اگر اساں قرآن پڑھاں گے تے قرآن اس بات دا اعلان کردا ہے کہ اعلان فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ جدو بندہ رب دے قرآن نو پڑھدا ہے اللہ اکبر کبیرہ، میں صحیح حدیث پاک دے اندر پڑھے آئے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا
جدو بندہ کوئی گناہ کر لیندہ ہے بندے دے کولوں غلطی ہو جاندی ہے انسان ہے ہی خطا کارے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون بنی انسان ہے ہی خطا کارے لیکن بہترین انسان ہوئے بہترین خطا کار ہوئے غلطی ہوئے تے رب دے کولو معافی منگ لیندہ ہے اللہ اکبر کبیرہ جدو انسان دے کولو غلطی ہو جاندی ہے اب میرے تے تیرے سینے دے اندر ایک خون دا لوتھڑا دل لے اے دے اوپر ایک سیاہ رنگ دا دبا لگ جاندہ ہے پھر انسان غلطی کردہ ہے تے پھر دبا لگ جاندہ ہے پھر غلطی کردہ ہے تے پھر نشان پہ جاندہ ہے اے انسان غلطیاں کردہ رہندہ ہے تے دل سارے دا سارا ایک وقت ایسا ہوندہ ہے کالا بن جاندہ ہے تے پھر انسان اللہ پاک کسی ویلے ایسی ہدایت آ جاندی ہے انسان پھر رب وال توبہ کر لیندہ ہے رجوع کر لیندہ ہے رب دے قرآن دی تلاوت کرنی شروع کر دیندہ ہے اے رب دا قرآن پڑھتا ہے تے قرآن دے نال محبت کردہ ہے اے دا سینے تو سیاہیاں ختم ہونیاں شروع ہو جاندیاں نے اے دا دل جڑا صاف ہونا شروع ہو جاندہ ہے ایک وقت ایسا ہوندہ ہے سارے دا سارا دل پہلے طرح صاف ہو جاندہ ہے کہ دی برکت دے نال رب دے قرآن دی برکت دے نال اللہ اکبر کبیرہ تے کسے نے بڑی خوبصورت ترجمانی کیتی ہے صفت کراں رب دی جو پردہ نشین تے او باریک بین پانی اتے رکھی ہوئی اس نے زمین ذرے وچ او دی قدرت دا سینے کا جنگل بوٹیاں جو بھی نباتات نے دیندے نے گواہی سارے اللہ کو ذات دیندے نے گواہی سارے اللہ کو ذات پیدا کیتا اس نے سارے جہان نو درندیاں نو پرندیاں نو چرندیاں نو حیوان نو نالے انہیں پیدا کیتا جن تے انسان نو اونا دی ہدایت لئی پیجیا قرآن نو اونا دی ہدایت لئی پیجیا قرآن نو ساڑے اتے کرم بڑا مولا نے کمایا ہے لے کے پروانہ مدینے والا آیا ہے ساڑے اتے کرم بڑا مولا نے کمایا ہے لے کے پروانہ مدینے والا آیا ہے جاواں میں قربان قرآن دی لیاقت تو قرآن دی لیاقت تے قرآن دی نفاست تو میں ساری دنیا کول سٹاں اس دی بلاغت تو اس دی بلاغت تو اس دی لفاظت تو ڈنگرانو ان انسان بنا دیتا ڈنگرانو ان انسان بنا دیتا اللہ اکبر کبیرہ جس بندے نے قرآن نو سنیا ہے اے ہو ہی نہیں سکتا اللہ پاک نے انہوں قرآن اور حدیث دی سمجھ تو دور رکھ دیتا ہوئے نا اللہ اکبر کبیرہ میرے پیارے پیغمبر علیہ السلام دی زبان تو جس بندے نے قرآن سنیا ہے ایک وقت ایسا آیا کہ رب نے انہوں اسلام دے دائرے دے اندر لے آندہ ہے اللہ اکبر کبیرہ کدی چھپ چھپ کے میرے پیارے پیغمبر دے کولوں تلاوت انج سنیا کر دے سن اے مشرکین مکہ آقا علیہ السلام تلاوت کریا کر دے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى
اللہ اکبر کبیرہ۔ اور جس بندے نے اپنے سینے دے اندر قرآن نو چھپا لیا ہے، اپنے سینے دے اندر قرآن نو داخل کر لیا ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین اس حافظ قرآن نو کی کہن گے، اے حافظ قرآن ورتل القرآن ترتیلا، جویں دنیا دے اندر ٹھہر ٹھہر کے قرآن نو پڑھیا کردا سی، اج بھی تو ٹھہر ٹھہر کے قرآن پڑھنا شروع کر دے، اج جنت دیاں سیڑھیاں چڑھنیاں شروع کر دے، الف لام تو قرآن تو شروع کرنا ہے، والناس دی سین تک جتھے تو پہنچے گا، اے ساری ساری جنت اللہ پاک نے تینوں الاٹ کر دیتی ہے۔ ایک کہدے نصیبے سے آئی ہے جنہیں قرآن نو سینے دے نال لایا ہے۔ اور میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا قرآن دی شان تے عظمت دے کیا کہنے، اے حافظ قرآن رب دے دربار اندر آئے گا، اللہ جی میں اپنے پیارے پیغمبر علیہ السلام دی زبان چو سنیا سی کہ 10 بندیاں دی میں سفارش کر سکدا، 10 بندے جنہاں دے اوپر تساں جہنم فرض کر دیتی ہے، 10 بندے میں جنت دے اندر لے کے جانے نے، اللہ کہن گے ٹھیک ہے تیری سفارش نو میں قبول کر لیا۔ اللہ واللہ اللہ تے حافظ قرآن دے والدین جدو رب دے دربار دے اندر آن گے، اللہ پاک ایسا تاج انہاں نو پہنائے گا، اے دے والدین نو ایسی عظمت عطا کرے گا، ایسی شان عطا کرے گا، اے تاج پاؤن گے اس وقت بھی سورج اور چاند دے نالوں زیادہ روشنی انہاں دی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، سبب کیے کہ اس بندے نے قرآن نو سینے دے نال لا لیا ہے۔ اللہ اکبر کبیرہ، غزوہ احد دے اندر کچھ لوگ میرے پیارے پیغمبر دے صحابہ شہید ہو جاندے نے، انہاں صحابہ دے وچوں قاری قرآن بھی ہوئے نے، حافظ قرآن بھی شہید ہوئے نے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے اس وقت 2 بندیاں نو کٹھیاں ایک قبر دے اندر اتارے آئے، آقا علیہ السلام نے نال فرمایا حافظ قرآن نو اگے لمے پانا ہے تے پیچھے دوسرے انسان نو دفنانا ہے۔ اللہ اکبر کبیرہ، او میرے بھائی میرے برادر، آنا رب دے قرآن والا جا، اللہ رب العالمین دے فرمان والا جانا، تیری دنیا بھی سور جائے گی اور تیری آخرت بھی سور جائے گی، تیری زمین بھی سور جائے گی، تیرا مکان بھی سور جائے گا۔ اللہ واللہ اللہ، او میرے بھائی میرے برادر، جدو بندہ رب دے قرآن نو پڑھدا ہے، اللہ دے فرمان نو سینے دے نال لا لیندا ہے، تے اللہ پاک اے دے واسطے کی رہنمائیاں کر دیندے نے، اللہ پاک انہوں کی اجر عطا کر دیندے نے۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما، اے دنیا دے وچ بہترین او لوگ نے جڑے قرآن نو سکھ دے تے سکھاندے نے، قرآن یاد کر دے تے لوگاں نو یاد کرواندے نے۔ اللہ اکبر کبیرہ، تے بہترین اوہی ہویا کردا ہے جے دے اوپر اللہ دا فضل ہوندا ہے۔ کیا اللہ دے فضل تو بغیر بندہ مسیتے آ سکدا؟ اللہ دے فضل تو بغیر بندہ قرآن مجید نو ہاتھ لا سکدا؟ اللہ جد نو اپنا بنانا چاہن اوہی رب دے گھر اندر ہوندا۔ او میرے بھائیو آؤ رب دے قرآن دے نال جڑ جاؤ، پیارے پیغمبر دے فرمان دے نال جڑ جاؤ، حقیقی کامیابی سچی کامیابی رب دے قرآن چے، پیارے پیغمبر دے فرمان چے۔ اللہ اکبر کبیرہ، جنی دیر تک اساں قرآن نو سینے دے نال لایا اساں غالب رہے ہیں۔ پوری دنیا دے اوپر مسلمانوں نے حکمرانی کیتی ہے قرآن دی وجہ دے نال۔ اج مسلمان ذلیل ہو رہا تے قرآن دی وجہ دے نال، حقیقت گل ہے۔ کیوں ذلیل ہو رہا قرآن دی وجہ تو اساں قرآن نو سینے دے نال نہیں لایا، اج اساں قرآن نو کنڈ کر دیتی ہے، تد مسلمان اج رسوا ہو رہا ہے۔ او میرے بھائیو، کیا قرآن مجید دے وچ اس بات دا اعلان نہیں کہ نماز پڑھنی ہے؟ کیا پیارے پیغمبر علیہ السلام دا فرمان نہیں نماز پڑھنی ہے؟ کنے کو مسلمان اج نمازی نے؟ کہ اللہ رب العالمین نے قرآن چ نہیں اس بات دا اعلان کیتا او بندیو اگر روشنی چاہتے جے ہدایت چاہتے تے رب دے قرآن نو پڑھنا ہے،
असां किन्ना क रब दे कुरान नूं पढ़दे हां। सच्ची गल है। शाम नूं सौण लग्गियां जिमीदार दुकानदार बैठे जे, शाम नूं सौण लग्गियां अपनी दुकान का हिसाब करके सौंदे जे कि नहीं सौंदे? सच्ची गल दसो। सारा ही शाम का खाता मेनटेन करके सौने आ। कभी जिंदगी दे अंदर ये भी कोशिश की कि अज असी कुरान किन्ना को पढ़िया, किन्नियां क ऐतां असी रब दे कुरान दियां पढ़ियां ने, किन्ने को नेक अमल कर कीते ने अज? कभी जिंदगी च राती सौण लग्या बंदे ने अपना शुमार किया? लेकिन मेरे प्यारे पैगंबर दे सहाबा इन्हां चीज़ों को शुमार करया करते सन। और जदों रब दा कुरान पढ़िया करते अल्लाह आसमान तो फरिश्तियां दा नज़ूल कर दिया करते सन। एक मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी रात दी तरीकी है तो रब दा कुरान पिया पढ़दा है, कोल घोड़ा बद्धा है तो छोटा बच्चा लेटिया होया है ते रब दा कुरान पिया पढ़दा है। अल्लाहु अकबर कबीरा। कुरान पढ़दियां अचानक इहदा घोड़ा जिहड़ा है ये डरना शुरू कर दिता है। इन्हें कुरान ख़त्म कर दिता, घोड़ा खलो गया। फिर इन्हें कुरान पढ़ना शुरू कर दिता, फिर घोड़ा डरना शुरू कर दिता, हत्ता कि इन्हें कुरान बंद कर दिता है कि घोड़ा मेरे बच्चे को नुकसान ना पहुँचा दे। सुबह हुई, आन के मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं वाक़या सुनाया। हजूर जी राती आ मामला बन गया, जदों मैं कुरान की तिलावत ख़त्म की है आसमान वाल रोशनाइयाँ जा रही सन। अल्लाहु अकबर कबीरा। मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ओ मेरे सहाबी सारी रात तो रब दा कुरान पढ़दा रहिंदा, एक घोड़ा डरदा ते जरूर लेकिन तेरे बच्चे नूं नुकसान ना पहुँचाउंदा। अल्लाहु अकबर कबीरा। सुबह हो जाती तू तिलावत ख़त्म करता, लोग भी देख लेंदे कि रब दे फरिश्ते राती कुरान दी तिलावत सुनने वास्ते आए सन। अल्लाहु अकबर कबीरा। और कई मैं सहाबा इकराम दा जिक्र खैर कर देना चाहना वा जिन्हां ने कुरान सुनिया ते इस्लाम दे दायरे दे अंदर आए ने, इस्लाम उन्होंने कबूल किया है ते रब दा कुरान सुन के कबूल किया है। अल्लाहु अकबर कबीरा। अगे भी मैं एक ताबी दा वाक़या पेश किया, हज़रत नजाशी रज़ी अल्लाह तआला अन्हु। अल्लाहु अकबर कबीरा। ए हबशे दे बादशाह ने इन्होंने इस्लाम कबूल किया है, कुरान सुन के कबूल किया है। हज़रत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु अमीरुल मुमिनीन खलीफा सानी, इन्होंने कलमा पढ़िया है ते कुरान सुनिया है ते नाल मेरे सोने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मुराद बन के आए। अल्लाहु अल्लाह अल्लाह। ओ मेरे भाइयों अज साडा दिल क्यों सख्त हो गया? असां क्यों कुरान नूं अपने सीने दे नाल नहीं लगांदे? क्यों असीं अपने कुरान की अहमियत नूं नहीं समझते? बंदा घरों जाता है ना, किते काम जाना होवे ते बच्चे होण ते बच्चियां दा बंदा 8 दिन वास्ते किते जाना होवे ते बंदा बच्चियां दा पूरा शेड्यूल बना के जाता है कि सुबह पुत उठना है, फिर तुसीं आ काम करना, फिर तुसां स्कूले जाना, फिर आन के ट्यूशन जाना, फिर तुसीं आ काम करना, शाम नूं तुसीं आ काम करना। पूरे दिन का शेड्यूल बना के जाता है। क्या किसी बंदे ने अपने बच्चे का कभी ये भी शेड्यूल दे विच जिक्र किया है, पुत दिन दे विच इन्नी दफ़ा तू कुरान पढ़ना? कदी असां। और साडी कोशिश ये होंदी है कि बच्चा स्कूलों छुट्टी ना करे, मसीते ना भी जावे तो कोई हर्ज नहीं जी। सुबह टाइम बच्चा बीमार सी तद नहीं मसीते आया, तो स्कूल टाइम ठीक हो गया सी, ट्यूशन टाइम वो ठीक सी, शाम ट्यूशन चला गया शामी जी वो बच्चा थक गया सी, इस करके शामी कुरान पढ़ने वास्ते मसीते नहीं आया। और मेरे भाइयों इसे करके तो साड़ी मईशत का बेड़ा गर्क हो गया। शायर मशरक डॉक्टर अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह ने अशार पढ़े सन। कितनी देर हो गई उन्होंने फौत होया नूं, पाकिस्तान आज़ाद होने तो पहले फौत हो गए सन। उन्होंने उदों शेर पढ़िया सी, रब दे कुरान का तर्जमा किया सी, इन्नल्लाह ला युगय्यिरु मा बिकौमिन हत्ता युगय्यिरु मा बि अनफुसिहिम। उन्होंने तर्जमा किया है,
خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی جس کو نہ ہو خیال آپ اپنی حالت کے بدلنے کا۔ جدو سانو اپنی حالت بدل دا خیال نہیں تو اللہ نے ساری معیشت نو کیویں سدھیاں کر دینا۔ وہ میرے بھائیو آؤ رب دے قرآن نو سینے دے نال لا لو، دنیا دی بھی کامیابی ملے گی، آخرت بھی انشاءاللہ کامیاب ہوئے گی۔ قبر دے اندر بھی قرآن ساتھی ہے، میدان محشر دے اندر بھی قرآن ساتھی ہے۔ اے قرآن اللہ دے نال جھگڑا کر کے انسان نو جنت دے اندر لے جائے گا۔ اللہ اس بندے نے رات دا قیام چھڈیا ہے، مینوں پڑھدا رہیا ہے۔ اللہ دنے اپنا سکون چھڈیا ہے، قرآن دی تلاوت کردا رہیا۔ اج کیویں میں اینوں جہنم دے اندر جان دیواں گا؟ یا مینوں اپنی کتاب کہنا چھڈ دے، اپنا فرمان کہنا چھڈ دے، یا اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے۔ وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔